بندے نے کلمہ پڑھے ہے نماز اندر پڑھ دا ہے ایاک نعبد و ایاک نستعین باہر جا کے کہندا سن فریاد پیراں دیا پیرا ان دی توحید بھی ٹھیک نہیں حضرات جڑا بندہ کلمہ تے پڑھ دا ہے لا الہ دا اقرار تے کر دا ہے لیکن انہوں علم ہی کوئی نہیں اندہ مطلب کی ہے اللہ نو تیریاں تسبیحاں تے جلیاں نہیں چاہی دیاں علم ہونا چاہی دے تینوں پتہ ہونا چاہی دے تو لا الہ الا اللہ کہہ رہے ہیں اندہ مفہوم تے مطلب کی ہے یہ چار چیزاں ہون گیاں تے تیرا کلمہ ٹھیک ہے قبول ہے تو موحد ہے اگر انہاں وچوں ایک چیز بھی مس ہو گئی تیرا کلمہ کسے کا مدد والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ وصحبہ اجمعین رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کدے گزر مطابق بھی بہت مشکل تے کدے اگے ورتان نو دے چھڑنائے تے کدے پاٹیاں ٹاکیاں بدن اتے کدے ریشم ہنڈان نو دے چھڑنائے نا دے میں تے چاندی دی چھاپ کدے رے کدے سونا ہنڈان نو دے چھڑنائے دل کرے تے پیغمبر نو روگ لا دے تندرستیاں فرعون نو دے چھڑنائے او تندرست جے کسے نو میرا رب رکھے نہیں اس نو کر کوئی بیمار سکدا غلط آخ دینے جھوٹ بول دینے کوئی لیخچ میخ نہیں مار سکدا کلا سارے جگ نو پالنا ہے تو ماڑے تے غریبانو سنبھالنا ہے تو کلا سارے جگ نو پالنا ہے تو ماڑے تے غریبانو سنبھالنا ہے تو یوسف نے وچ تینو خوب پکاریا خلیل نے بھی اگ وچ نعرہ ماریا نبیاں دیاں مشکلاں بھی ٹالنا ہے تو ماڑے تے غریباں نو سنبھالنا ہے تو
چرند تے پرند تیرا ذکر کر دے روزی دینی کدے او فکر کر دے کیونکہ پتھراں چ کیڑیاں نو پالنا ہے تو ماڑے تے غریباں نو سنبھالنا ہے تو اندر جگہ میرا خیال موجود ہے وہ پچھلی جگہ تے نا جڑے دوست مسجد دی پچھلی سائیڈ تے باہر برآمدے چ نے انہاں کی گزارش ہے اندر تشریف لے کے آؤ اسی تواڈے نال گل کرن آئے ہاں تسی منہ چھپا کے باہر بیٹھے اندر آ جاؤ میرا ویر صاحب عزیزو میں انشاءاللہ بڑے اختصار دے نال اپنی بات نو مکمل کرن دی کوشش کراں گا لیکن میں چاہ رہا ہوں کہ کچھ نہ کچھ فائدہ ہوئے بات سمجھ اندر آ جائے تو بنیادی ایک جگہ تے رکھو میں کر لوں گا آپ انشاءاللہ تسی ہوتے رکھو چلو بنیادی بات یہ ہے کہ جس بندے دی توحید ٹھیک نہیں توحید اندر خلل ہے وہ نبی دا پتر بھی ہویا نبی دا پیو بھی ہویا نبی دی بیوی ہوئی کوئی بھی رشتہ ہویا وہ بھی جنت نہیں جا سکتا جس بندے دی توحید اندر نقص سے ذرہ برابر نقص وہ بندہ جنت نہیں جا سکتا اللہ نے اے دنیا توحید دی خاطر بنائیے توحید دی وجہ تو بنائیے مینوں تینوں رب نے توحید دی وجہ تو پیدا کیتا ہے تے سارے نبیاں نو توحید دسن واسطے بھیجیا ہے اور اللہ دا کوئی مقصد نہیں کہ پوری کائنات بناون دا سجاون دا وما خلقت الجن والانس الا لیعبدون جنوں انس دی خلقت دا ایکو مقصد ہے کہ میری بندگی کرنی ہے یعنی توحید نو سمجھنا ہے حضرات جس بندے دی توحید اندر خلل ہے ان دیاں نمازاں ان دے روزے ان دیاں حجاں زکاتاں جتنے بھی نیک اعمال جو بھی نیکیاں نے ضائع نے برباد نے ککھ کنڈا فائدہ نہیں عقیدہ ٹھیک ہوئے تے کتے دے بچے نو پانی پلا کے جنت جا سکتی ہے عقیدہ نہ ٹھیک ہوئے توحید نہ ٹھیک ہوئے حاجیاں نو ستو بلایا بھی کسے کام نہیں آندا ابو جہل نے حاجیاں دی بڑی خدمت کی تھی شربت پلائے کھانے کھلائے لیکن آخر کا ٹھکانہ جہنم بنیا وجہ اے اوندا عقیدہ ٹھیک نہیں سی بنی اسرائیل دی بی بی سی کتے دے بچے نو پانی پلان والی ہے سی نچ گا کے آن والی معاشرے اندر کردار ٹھیک نہیں سی رب نو اون دی توحید انی پسند آئی رب نے زندگی دے گناہ ویکھے ہی نہیں تا میں ایک گل بار بار تانوں کر رہا عقیدہ ٹھیک ہوئے تے گناہ نہیں ویکھے جاندے عقیدہ خراب ہوئے تے نیکیاں نہیں ویکھیاں جاندیاں کتے دے بچے نو پانی پلا کے جنت کمائی جا سکتی ہے جے توحید پلے ہے حاجیاں نو ستو پلایا کسے کا مدہ نہیں جی مشرک شرک عقیدے اندر توحید پلے نہیں تو گل پلے بن لو 50-60 سال دے بابے بزرگ بھی بیٹھے ہو 25-30 سال دے نوجوان بھی بیٹھے ہو اور چھوٹے بڑے جتنے بھی بیٹھے ہو اگر تسی دنیا تے آکے توحید نو جانیا نہیں سمجھیا نہیں حدیث سنو نبی علیہ السلام دی آقا فرماندے نے جس بندے نو مرد وقت اے علم ہویا کہ اللہ ایک کے وہ بندہ کامیاب ہو گیا تے جنو علم ہی نہ ہویا شہادت دی اندر جڑے سی شہادت دینے ہیں نا اشہدو اللہ الہ الا اللہ کلمہ پڑھ کے مسلمان ہونے ہیں 4 چیزاں ضروری نے شہادت واسطے پہلی چیز اقرار کرنا دوسری چیز ہے اس دے مطابق پھر عمل کرنا اور تیسری چیز ہے اس نو سمجھنا جاننا اس دا علم حاصل کرنا اور چوتھی چیز ہے اللہ تو علاوہ باقی سارے دا رب ہون دے لحاظ نال انکار کرنا معبود ہون دے لحاظ نال انکار کرنا گواہی دینی ہے اقرار کرنا ہے باقیاں دا انکار کرنا ہے جس بندے نے کلمہ پڑھے ہے وہ کہندہ ہے اللہ بھی معبود ہے نال کوئی ہور بھی ہے ان دی شہادت قبول نہیں جس بندے نے کلمہ پڑھے ہے نماز اندر پڑھ دا ہے ایاک نعبد و ایاک نستعین باہر جا کے کہندہ ہے سن فریاد پیران دیا پیرا ان دی توحید بھی ٹھیک نہیں حضرات جڑا بندہ کلمہ تے پڑھ دا ہے لا الہ دا اقرار تے کر دا ہے لیکن انہوں علم ہی کوئی نہیں اندہ مطلب کی ہے اللہ نو تیریاں تسبیحاں تے جلیاں نہیں چاہی دیاں علم ہونا چاہی دے تینوں پتہ ہونا چاہی دے تو لا الہ الا اللہ کہہ رہے ہیں اندہ مفہوم تے مطلب کی
ہے یہ چار چیزاں ہون گیاں تے تیرا کلمہ ٹھیک ہے قبول ہے تو موحد ہے اگر انہاں وچوں ایک چیز بھی مس ہو گئی تیرا کلمہ کسے کا مدد توحید جنت دی چابی توحید جنت دی چابی ڈائریکٹ حدیث تے نہیں اس طرح لیکن باقی حدیثیں اس نو سپورٹ کر دیاں نے مثال دے طور تے نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے وضو کرن تو بعد ایک گواہی دیتی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اس دی گواہی تے اللہ جنت دے سارے دروازے کھول دے یہ چابی ہے کہ نہیں اور نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ وضو کرن تو بعد جیڑی دعا سی مجلس کفارہ مجلس دی دعا پڑھنے ہیں فرمایا جیڑا بندہ دعا پڑھے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک جس بندہ دعا پڑھے اللہ بڑا قیمتی ایک پیپر منگواندے نے اس پیپر دے اوپر ایک دعا اس بندے دے کلمے لکھواندے نے پھر اس پیپر دے اوپر اپنی سٹیمپ مہر لگاندے نے اور ایسی مہر ہے قیامت تک اس مہر کوئی توڑ نہیں سکدا اس دا مفہوم مطلب جان دے ہو کی ہے یعنی کہ جس بندے نے سچے دل نال جان دیا ہویا ایک گواہی دے دیتی کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں انہیں یہ دعا پڑھ لئی اس بندے دا خاتمہ خیر تے ہوئے گا ایمان تے ہوئے گا بندہ مشرک نہیں مرے گا دعا یاد کر لو سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک اے پڑھ لو رب مہر لا کے اپنے کول سنبھال رکھے موحد بندے دا حساب نہیں ہوئے گا تے آسان ہوئے گا اللہ بغیر حساب تو جنت داخلت کرے گا تجھے پوچھو گے دلیل کی اتنی بڑی گل ہے دلیل کی الحمدللہ اے سٹیج او سٹیج ہے جتے کہانیاں نہیں سنائیاں جاندیاں فلانے نے یوں فرمایا فلانے نے یہ فرمایا جھوٹ نہیں سنائے جاندے اور تسی بھی تھوڑی جی کوشش کیتا کرو مولویاں کو پوچھن دی عادت بناؤ مولوی جمعے پڑھان تقریراں کرن بعد تے پوچھ بھی لیا کرو کہ ان دی دلیل کوئی حوالہ بھی دے سکتے سن کے سنن ہو گئے وہ مولوی کو سوال کرو وہ کہہ دیندے نے بے جے بدتمیزا بے ادبا تینوں پتہ نہیں مولوی کو سوال نہیں کری دے اسی ادو دے سے گل تے لگ گیا کہ مولوی کو نہیں پوچھنا وہ معاشرے اندر ایسا کہ فرد ہے اگر ان کو سوال بھی پوچھا جائے تے بے ادبی ہو جاندی ہے وہ تانوں جو مرضی کہانیاں سنا جاون سن کے آپس اندر لڑی جاندے ہو سوال کرن دی ضرورت نہیں تواڈے میں جو حوالہ انشاءاللہ بات کراں گا اس حوالے دا پابند میں ذمہ دار میرا حق بن موحد بندے دا حساب نہیں ہوئے گا تے آسان ہوئے گا دلیل کی نبی علیہ السلام نے فرمایا حشر والے دن ایک بندہ گناہاں دا بوجھ لے کے رب دے دربار اندر پیش ہوئے گا اللہ فرشتیاں نو کہن گے ان دے چھوٹے گناہ پیش کرو بڑے گناہ اتا کر دو اٹھا دو سامنے نہیں لے آنے اللہ بندے نو بلائے گا اس دے گناہ اس نو دکھائے گا اقرار لوے گا بندے کو تو کیتے سی بندہ کہے گا ربا میں کیتے سی اللہ فرمان کے جا میں تیرے سارے نیکیاں بنا دوں حدیث اندر موجود ہے بندہ پہلے ڈر رہا سی اپنے بڑے گناہوں نو سوچ کے کہ چھوٹے چھوٹے نہیں رہے تے بڑے کٹھو رہے ہونے نو بھی تے آن گے اچانک جدو سنے گا تے نیکیاں بن گئے اس بندے اندر جرت آ جائے گی اچانک رب نو خود کہے گا جڑا پہلے ڈردا پیا سی کہ بڑے ظاہر نہ ہو جاون اچانک خود کہے گا اللہ میرے بڑے بڑے گناہ کدے گئے نبی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ سے حدیث دے راوی نے کہندے نے اسی پہلی دفعہ اس دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں داڑاں ویکھیاں محبوب اینا کھل کھلا کے اسے آپ دیاں داڑاں نظراں لگ پئیاں اس بندے دی جرت دی وجہ اللہ بھی معاف کر کے جنت داخل کر دے گا نبی علیہ السلام پڑھ رہے سن اللہم حاسبنی حسابا یسیرا اما عائشہ صدیقہ نے سن لیا فرما دیا نے محبوبہ اے آسان حساب کی عامر فرمائی انما ذالک الارض عائشہ یہ صرف ایک پیشی ہے حساب نہیں صرف ایک پیشی ہے رب دے سامنے کوئی نبی ہوئے کوئی ولی ہوئے چھوٹا بڑا کوئی بھی فرد ہوئے انہیں رب دے سامنے پیش ایک وجہ ضرور ہونا پیش ضرور ہونا اللہ فرما دینے اسی انہاں کلو بھی سوال کران گے جنہ دی طرف ازی رسولہ نو کر لیا پھر بعد اندر رسولہ کلو بھی سوال کران گے تو اڈے چو کوئی ایسا فرد نہیں محبوب علیہ السلام دا فرمان ہے تو اڈے چو کوئی ایسا بندہ نہیں جس بندے دنال رب حشر والے دن گل نہیں کرے گا ہر بندے نال گل کرے گا اور اللہ تے بندے دے درمیان کوئی ترجمان نہیں ہوئے گا اللہ بندے نال ڈائریکٹ گل کرے گا ہر بندے
نبی علیہ السلام نے فرمایا وہ صرف ایک پیشی ہے، اللہ بندے نو بلائے گا، انہوں دسے گا تیرے گناہ سے بندہ اقرار کرے گا، اللہ معاف کر دے گا، جنت داخل کر دے گا۔ وَمَن نُوكِشَ فَقَدْ عُذِّبَ، حساب تے اوندا ہوئے گا جن کو پوچھا جائے گا اے گناہ تو کیتا تے کیوں کیتا، او پھس گیا، انہوں عذاب ہی ہوئے گا، انہوں کو چھڑان۔ رب دی کیوں دا جواب کوئی نہیں، جنہوں رب نے پوچھا کیوں او پھس گیا۔ تے باقی آسان حساب ہے، اللہ لے آوے گا، پوچھے گا، بندہ مننے گا، اللہ کہے گا جا معاف۔ اور جس دے عقیدے اندر شرک ہویا نا ذرہ برابر، اس بندے دی کوئی بخشش نہیں، کوئی بخشش نہیں، کوئی بخشش نہیں۔ اللہ دا قاعدہ قانون ہے، اللہ دے قاعدے قانون بدلیا نہیں کرتے۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء، شرک نہیں بخشا جانا، باقی جو بھی لے ہو بوجھ تواڈے تے رب دے کوئی بوجھ نہیں، معاف کر دے گا۔ حدیث قدسی ہے، زمین تا آسمان بھر کے لایا، خلاف عذاب بھر کے لایا، میں سارے معاف کر دیں گا، مینوں پرواہ بھی کوئی نہیں، مینوں پوچھنا بھی کسی نے۔ لیکن شرک نہ کر کے نہیں، شرک لے کے آوے گا، میں تعلق نہیں ویکھنا، رشتہ داری نہیں ویکھنی، خون نہیں ویکھنا، تیری عبادتاں نہیں ویکھنی ہے، شرک ہویا، شرک دی معافی کوئی۔ توحید کی ہے، توحید ایک ہے توحید ربوبیت، ایک ہے الوہیت، اور ایک ہے اسماء و صفات۔ پہلے نمبر تے توحید ربوبیت، اس دے اندر چار چیزاں، خالق صرف اللہ، تین چیزاں نے، خالق صرف اللہ، مالک صرف اللہ اور کوئی نہیں، مدبر صرف اللہ اور کوئی نہیں۔ اے ربوبیت اندر تین چیزاں یاد رکھنی ہے۔ آؤ توجہ فرماؤ، میں تھوڑی جی تفصیل جانا۔ تسی سارے کے دفعہ میں نے بول کے دسو ساڑھے ساریاں دا خالق کون؟ اور یہ بھی گل بول کے دسو ایمانداری نال کوئی کسے مسلک نہ تعلق رکھدا، میں نے کسے دی کوئی پرواہ نہیں، پاویں وہابی یا سنی جو بندی جو بھی بیٹھا ہے، گل اللہ رسول دی ہے، قرآن و سنت دی ہے، کسے خاص مسلک فرقے دی گل نہیں ہے۔ کسے نبی نے، کسے ولی نے، کسے فرشتے جن نے کائنات دے ذرے دا 1 کروڑواں حصہ بھی پیدا کیتا ہے، کوئی کر سکتا ہے؟ ساڑھے کو دلیل موجود ہے، کوئی نہیں کر سکتا، اگر کسے کو ہے تو لے آؤ۔ جڑا سی کہنے ہیں نا فلانے نے فلانی شے بنائی، وہ بنائی نہیں ہوندی، وہ جوڑی ہوندی۔ خلق کہندے نے عدم تو وجود بخشنا، لوہے تو بغیر لوہا بنانا، لکڑی تو بغیر لکڑی بنانا، یہ ہوندا خلق۔ چیزاں نو جوڑ کے جڑا بنا دے انہوں خلق نہیں، انہوں ترکیب کہندے نے۔ بندیاں نے جو کچھ بھی آج تک بنایا انہاں جوڑیا رب دی بنائی شے نو، اپنی طرفوں کسے شے نو نہیں بنایا، پیدا نہیں کیتا۔ توحید ربوبیت اندر پہلی چیز ہے، خالق کون ہے؟ بولو سارے، ہر شے نو بنانے والا کون ہے؟ اللہ خالق کل شیء، اللہ ہر شے دا خالق ہے۔ توجہ فرماؤ حضرات دی وقار، توجہ فرمایا جے جیڑی گل میں مختصر انداز اندر ٹائم اندر تواڈے نال کرنا چاہنا، ہر شے دا خالق اللہ ہے، بنانے والا اللہ ہے۔ زمین کس نے بنائی؟ بولو اللہ نے بنائی ہے۔ زمین و پانی تے کھلارن والا اللہ دی ذات ہے۔ اسماناں نو بغیر ستوناں تو بنان والا اللہ دی ذات ہے۔ اسمان دے اوتے چن چڑھان والا، اسمان دے اوپر سورج چڑھان والا، چن نو ٹھنڈی روشنی دین والا، سورج نو گرم روشنی دین والا، اسمان دے اوپر ستارے چمکان والا، چن دیاں منزلاں طے کرن والا، سورج دے رستے مقرر کرن والا اللہ دی ذات ہے۔ اسماناں تو بدلاں دی شکل اندر، فضا دے اندر، خلا دے اندر پانی نو ٹھہران والا، پھر زمین تے برسان والا، زمین دے اندر اسے پانی نو سٹور کرن والا، اسے پانی تو زمین دے وچوں اناج اگان والا، انگوریاں اگان والا، ایک بیج تو پورا درخت بنان والا، بیج تو کوپل نکالن والا، کوپل نو ٹہنی بنان والا، ٹہنی دے اوپر بور لگان والا، بور نو پھل بنان والا، گٹھلی پان والا، گودا چڑھان والا، کور چڑھان والا، رنگ دین والا، ذائقے دین والا، کیلے نو مٹھاس دین والا، مرچ نو کڑواہٹ دین والا، انار نو ترش ذائقہ کنے دیتا ہے، گلاب نو لال
رنگ کنے بخشیا چنبیلی نو خوشبوواں کنے دتیاں نے مختلف پھلاں دے اندر مختلف ذائقے بند کنے کیتے نے پوری زمین دے اوپر سبزہ کس نے اگایا ہے زمین دا سینہ چیر کے نہر ندیاں جاری کون کردا ہے زمین دے اوپر پہاڑاں نو میخاں دی طرح کون کڈدا ہے جھرنیاں دی شکل کون بناندا ہے آب شارا کون گراندا ہے زمین دا سینہ چیر کے چشمے جاری کون کردا ہے اللہ اکبر سمندر نو قابو اندر کون رکھدا ہے سمندر نو روانیاں تو غیانیاں کون دیندا ہے سمندر دے اندر لکھاں مخلوقاں کون پالدا ہے سمندر دی تہ دے اندر سپی دے پیٹ اندر موتی کون بناندا ہے سپ دے منہ دے اندر زہر کون بناندا ہے ہرن دے نافے دے اندر کستوری کون بناندا ہے ہاتھی نو چنگاڑنا کنے دسیا ہے شیر نو دھاڑنا کنے دسیا ہے بلبل نو نغمہ کنے سکھایا کوئل نو پیاری آواز کنے دیتی ہے ہرن نو تیزیاں کنے دیتیاں سپ نو پھونکارنا کنے دسیا ہے مور نو نازو نخرا کس نے سکھایا ہے تنہ اندھیریاں دے اندر ماں دے پیٹ دے اندر ماں دے پیٹ اندر دو پانیاں تو خون کنے بنایا خون تو لوتھڑا کنے بنایا لوتھڑے نو جوک دی شکل کنے دیتی ہے ہڈیاں کنے پائیاں نے گوشت کنے چڑھایا ہے چمڑی کنے چڑھائی ہے نک منہ متھا نوک پلک کنے سواری ہے دو پانیاں دے ملاپ تو ایک گندے قطرے تو ایڈا سونا انسان کنے بنایا ہے اللہ اکبر اللہ کیوں رب نانو بندے تو نہ تا توڑیا جن تیرا ہک ہک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے رب داخی دیتا تو گھڑاویں بندے اس نو پکار جندہ کھاویں بندے چھڑ دے تو شرک دے بول بولنے سارے اختیار میرے اللہ کولنے چیڑیاں ممولے میں شنگارے رب نے مورا یوتے کیویں رنگ چاڑے رب نے کوئلن سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ باجو ڈبی نہیں کتار سکدا اللہ باجو کوئی بھی نہیں مار سکدا چھڑ دے تو بندے آئے جھوٹ بولنے سارے اختیار بولو اللہ کول نے حضرات زیوکار توجہ فرمایا جا خالق کون ہے صرف اللہ دی ذات ہے کسے نبی نے کچھ نہیں پیدا کیتا کسے ولی نے کچھ نہیں پیدا کیتا تیاں دے وے آپ دے وے پتر دے وے آپ دے وے تیاں دے وے پت دے وے اس دی رضا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا او لکھ واری ہنجوہاں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے حضرات زیوکار عزتاں دین والا ذلتاں دین والا کسے نو نہ دے وے ان دی مرضی دے وے ان دی مرضی قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک جیسے نماز تو بعد ہر نماز تو بعد دعا پڑھنے اللہم لا مانیا لما آتیتا ولا معتیا لما مناتا عرش والیا جنو تو دے وے انہوں کوئی روک نہیں سکدا تے جن دے کلو تو روک لوے انہوں کو دے نہیں سکدا یونس علیہ السلام نو اللہ نے مچھلی دے پیٹ اندر بند کر دیتا 40 دن گزر گئے
ہے بھی رب دا نبی ہے بھی بڑی شان والا مچھلی دے پیٹ اندر بند ہو گیا اپنی مرضی دے نال پیٹ وچوں باہر نہیں آ سکیا اپنی مرضی دے نال آزادی نہیں پا سکیا اللہ قرآن اندر دوسری جگہ تے فرماندے نے اگر ساڈا یونس نبی ساڈے نال گل نہ کردا اگر ساڈا یونس پیغمبر ساڈیاں منتاں نہ کردا کون سی یونس نو مچھلی دے پیٹ وچوں باہر لے آن والا کون سی اس نو بچان والا اللہ فرماندے نے کائنات والیو او چلیو گل سنو میری عقیدہ بنا لو میں تہاڈا خیر خواواں میں تہاڈی خیر خواہی چاہ رہا ہاں میں کسے تے ہٹ نہیں کردا ولیاں دا ادب اپنی جگہ تے ولیاں دا اکرام اپنی جگہ تے نبیاں دا مرتبہ اپنی جگہ تے لیکن ایک گل یاد رکھیا جے ولیاں نو ولی رب بناندا ہے نبیاں نو نبوت رب دیندا ہے اس واسطے انہوں نہ بھولیا کر ان دے شریک نہ بنایا کر ہے رب دا نبی ہے رب دا پیغمبر اللہ نے قرآن اندر دسیا ہے اللہ فرماندے نے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ اللہ فرماندے نے ساڈا یونس نبی مچھلی دے پیٹ اندر جدو بند ہو گیا ساڈی ناراضگی دی وجہ تو 40 دن رویا رب دا پیغمبر 40 دن رب دیاں منتاں کیتیاں تے کہندے کی نے اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین عرش والیا تو پاکے تو بھولدا نہیں تیرے کولوں خطاواں نہیں ہوندیاں تیرے نظام اندر خطا کوئی نہیں اکدا نہیں تھکدا نہیں سوندا نہیں اونگ نہیں آندی غلطی نہیں کردا عرش والیا غلطیاں میرے کولوں ہو گئیاں نے تے میں تیرے کولوں توبہ کرنا میں تیرے کولوں معافی منگنا وا اللہ فرماندے نے او کملیو گل سنیا جے ذرا تسی کہندے ہو فلانا بھی انج کر لیندا ہے فلانا ہنیریاں روکدا ہے فلانا ڈبیاں تاردا ہے فلانا فریاداں سندا ہے میں تینوں قرآن دی گل دس رہا وا حوالے دا ذمہ دار میں اللہ نے قرآن اندر عقیدہ بیان فرمایا ہے اللہ نے اپنا قانون دسیا قرآن دے اندر توجہ کریا جے اللہ فرماندے نے اگر ساڈا یونس نبی ساڈے نال گل نہ کردا تے قیامت دیاں دیواراں تائیں مچھلی دے پیٹ اندر بند رہ جاندا قیامت تک مچھلی دے پیٹ اندر بند رہ جاندا کوئی بھی یونس پیغمبر نو باہر نہیں کڑ سکدا سی اللہ اکبر ایتھے نبی بھی بے بس نہیں ایتھے ولی بھی بے بس نہیں کوئی پر نہیں ماردا کوئی بول نہیں سکدا کیا تو بخاری مسلم دی روایت نہیں سنی آقا فرماندے نے حشر دے میدان اندر جدوں ساری خلقت جمع ہو کے آدم علیہ السلام کول جائے گی آؤ نہ ساڈی سفارش کرو اج تواڈی لوڑ پہ گئی ہو تسی رب دے نبی ہو اللہ نے تانوں اپنے خطاں دے نال بنایا ہے آؤ ساڈی سفارش کرو آدم علیہ السلام کہن گے اج رب دے نال میں گل کر سکدا کسے مولوی دی علامے فہمے مسلک دی گل نہیں کر رہا وہ پڑھو بخاری مسلم حضرت آدم ساڈے باپ نے رب دے بھیجے ہوئے خلیفہ نے اس دنیا دے اندر لیکن رب دی اجازت تو باج رب دے نال گل کرن دی جرت کر سکدے لوگ کہندے نے
خدا دا پھڑیا چھڑاوے محمد، محمد دا پھڑیا چھڑا کوئی نہیں سکدا۔ میں پوچھنا اے ہو جے عقیدہ کیڑے کمرے چ بیت بنایا ہی، تینو کسے سیانے دسیا نہیں سمجھایا نہیں۔ اللہ دیا بندیا کی گل پیا کرنا ہے، جس نو خدا پکڑ لوے اس نو کون چھڑاوے، اس نو کون بچاوے۔ اللہ دیا بندیا حشر دے میدان اندر آدم تا عیسیٰ کلیم اللہ روح اللہ صفیح اللہ خلیل اللہ ذبیح اللہ، کوئی نبی رب دے نال گل کرن دی جرت نہیں کرے گا، کوئی سفارش نہیں کرے گا۔ آخر کار میرے تے تیرے نبی نے جدوں سفارش کرنی ہے پہلے رب کولوں سجدہ کر کے اجازت لینی ہے۔ ساڈے نبی نے بھی ڈائریکٹ سفارش کرنی، کدے حدیث پڑھے تے پتہ چلے میرے نبی نے ڈائریکٹ سفارش کرنی، بلکہ حدیث اندر موجود ہے میرے نبی لمبا سجدہ کرنگے، لمبا سجدہ کرنگے۔ اللہ فرمانگے ارفع رأسک سل توتا وشفا تو شفاؤ میرا سونا، ہن اپنا سر اٹھا، ہن تو سفارش کر میں تیری قبول کرا، ہن تو سوال کر میں تینو عطا کرا۔ میرے نبی نے بھی اگر ساٹی سفارش کرنی ہے پہلے رب دی اجازت لینی ہے، بعد اندر کرنی ہے۔ تے اے نہیں نبی جن دی چاہے سفارش کر دے، اے بھی گل کوئی نہیں۔ پہلی گل وہ سفارش نبی کرے گا جنہوں اجازت ملے گی، پھر ان دی کرے گا جن دے بارے ملے گی۔ نہ نبی اپنی مرضی نال سفارش کرے گا تے نہ اپنی مرضی نال کسے دی کرے گا۔ پڑھو حدیث تے قرآن سمجھ آوے، ایتھے کہ اندر فلانا بھی چھڑائے گا، فلانا بھی چھڑائے گا، او آ گیا، او جنت لے گیا، او نے بازو پھاڑ لیا، او کامیاب ہو گئے۔ نا انہاں مولویاں دے پیچھے انہاں دے لارے وچ آ کے اپنا عقیدہ برباد نہ کر۔ دشمن نے ڈاکو نے تیرے ایمان دے جڑے تینوں قرآن و سنت تو دور لے جاندے نے، انہاں نو اپنے پیٹ دیے اپنی مسجد دی، تیرے نال انہاں کوئی غرض نہیں۔ جانا آخر مٹی دے ہیٹھ بندیا، پاویں ٹھارت پاویں چبارے تیرو، جنت جانائی تے کچھ کر بندیا، ایویں بیٹھا نہ ملہ دے لارے تیرو۔ انہاں نو لڑان تو علاوہ کام کوئی نہیں، اور سارے سچے بھی نہیں، جھوٹے بھی نہیں کئی، بے ایمان نے کئی۔ سچا وہ جن دے کول قرآن ہے، جن دے کول حدیث ہے، جڑا کہانیاں سنا وہ کہدا سچ۔ مات تو ساڑھی آدھی ماری ہے نا، اسی ادب ہی انہاں کر چھڑیا، احترام ہی انہاں کر چھڑیا، وہ جو بھی بیان کرے سی کہنے سچ ہی بولیا ہونا۔ ایک مولوی کہندا میں انہوں سنیا کلپ کہہ رہا سی، میں نے ساری رات نیندر نہیں آئی، میں روندا رہا۔ تو وجہ پتہ ہے کی؟ تسی وجہ سنو گے تو ہسو گے۔ وجہ یہ ہے کہندا ایک بندے نے پرے مجمع دے اندر میرے کو سوال کر لیا بھی جڑا تسی بیان کیتا ہے دلیل کی، تو میں نو راتی نیندر نہیں آئی۔ یا ڈرامہ سنو، کہندا یا اللہ کیا اسی ایڈے برے ہو گئے ہیں کہ ساڑھی عوام نو ساڑھے تے اعتبار نہیں لیا؟ عمر بن خطاب کو سوال ہو سکتا ہے، ابو بکر صدیق کو ہو سکتا ہے، تو چمچیا تیرے کو نہیں ہو سکتا؟ تینو ممبر رسول دیتا ہے، تینو کرسی دیتی، تیرے نعرے مارے نے، تینو پیسے دیتے نے، تینو حلوے کھوائے، کھیراں کھوائیاں، گوشت کھوائے، تیرا ادب کیتا، احترام کیتا، اکو تو تینو کم سی کہ ایتھے بیت دین دس، جے تو دسیا ہے اسی پوچھی لیا تیڑا نیر کی آگے تو رومنی لگ پڑا۔ تو دس میاں جی آ قرآن جے آ حدیث جے میرے نبی نے فرمایا سی انہیں فرقے انہیں سارے فتنے انہیں لوگ ہر بندہ آدھے والے چھکتا ہے اسی سچے ہیں آپ نبی کو نہ پوچھ لیے سونا سچا کون؟ بولو ذرا تسی بھی سنو ہو گئے نبی کو پوچھنا چاہیے نا بھی سچا کون ہے؟ رولا جو پیا کھڑا تو اڈے پینڈ جو مسیطہ ہے نا کئی اب ابھیاں دیا سنیاں دیا دیو بندی دے ہے نے کونی تسی بھی سارے مکسی بیٹھے ہو نا ایویں گل ہے
ہوں میں اتنے کہاں جیسی سچے ہیں نال ایک اور مولوی آ وہ کیسی سچے ہیں رولا تو پہ گیا نا اور پیا ہوا رولا تسی کو کاکے نہیں تمہیں پتا نہیں گلاں ہوندیاں مناظرے بحثاں بس ہوندے رولا مکے دا کیویں نبی مکائے گا اللہ مکائے گا نبی علیہ السلام رولا مکا گئے نے اسی نہ سنیے تو ساڈی مرضی ہے آقا علیہ السلام نے فرمایا سی ترکت فیکم ما مرینی لن تذلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی تو اڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہیں ایک حدیث اندر اہل بیت دے لفظ نے ایک حدیث اندر سنت دے لفظ نے فرمایا دو چیزاں چھڑ کے جا رہے ہیں انہاں نو مضبوطی نال تھام لیو کدے تسی گمراہ نہیں ہوو گے کدے جھوٹے نہیں پوو گے اج تسی ویکھ لو جیڑا مولوی منبر تے کھڑا ہو کے قرآن دی گل کرے حدیث دی گل کرے کہانیاں نہ سناوے ان دے پیچھے جمعہ پڑھیا کر ان دی گل سنیا کر تے جیڑا پورے جمعے 1.5 گھنٹے دے اندر ٹائم ہی ضائع کر دے ایک دی کہانی مکے دوجی دی شروع کر دے ان دی مکے تیجے دی شروع کر دے نہ قرآن دی آیت نہ حدیث نہ حوالہ بس سنیا سی سنایا سی فلانے نے کہا تھا فلانے نے یوں کہا بزرگوں نے یوں فرمایا چھوٹے نے یوں فرمایا کر کے تیرے 40-50 سال ضائع ہو گئے تیرا عقیدہ خراب ہو گیا تینوں والے گل سمجھ نہیں آئی سچا کون ہے کوڑا کون ہے حق کی ہے باطل کی لڑ مر گیا سنیا بھابیں دی لڑائیاں اندر عقیدہ نہیں سکھیا ان تک تیری توحید ہی سدھی نہیں توحید دا ہی نہیں پتا جڑی بنیادی چیز نوح علیہ السلام دا سکا پتر مشرک سی توحید نہیں سی اللہ نے حضرت نوح علیہ السلام نو روک دیتا پتر سامنے ڈبیا نا حضرت نوح نے ہاتھ چک کے مالا میرا پتر ہے میرا خون ہے میرا اہل بچائے اللہ فرماندے نے لے آج تو بعد تیرے اسی اہل دے وچوں خارج کر دیتا ہے تو نبی ہے مشرک تیرا اندر تعلق ہی کوئی نہیں تے دوبارہ دعا نہ کری اندے بارے انی اعوذ بک ان تکون من الجاہلین دعا کرے گا میں جاہل بنا دے مشرک ایڈا برا لگدا ہے رب نو کوئی تعلق نہیں ویکھیا جاندا جڑا توحید والا ہوے کالا رنگ ہوے حبشی ہوے وکدا وکاندا آوے ماراں کھاندا آوے نبی نال نسبت جڑے توحید سونی ہوے ٹرے زمین تے رب قدماں دی آواز جنت وچ حوراں نو سنا دیندا لے سن تسی لڑی جاؤ مری جاؤ آپس اندر انہاں نو کھوائی جاؤ جے کوئی مسئلہ پوچھ لو تے کہندے نے بے ادبی ہو گئی کہانیاں سنن واسطے اسی تیرے سامنے مسیتے بیٹھے تو پورے جمعے اندر کہانیاں سنائی جا بزرگ کھانا کھا رہے تھے وہ ہڈیاں الگ رکھ رہے تھے گوشت کھا رہے تھے مائی نے آتے شکایت کر دیتی کہ میرے پتر نو دال کھوان دے ہو آپ گوشت کھان دے ہو انہاں ہاتھ پھیرو مرغی زندہ ہوگی گل نبی علیہ السلام گوشت کھا رہے سن آپ نے صحابی نے حکم دیتا گوشت کٹ کے لیا آپ تناول فرما رہے کھا رہے سن قطف دے الفاظ نے آپ نو گوشت دا حصہ بڑا پسند سی نبی علیہ السلام نے جدو دوبارہ منگیا نا تو صحابی کہندا سونے ختم ہو گیا آپ علیہ السلام نے فرمایا تو میرے کہن تے اگر لئی آنا نا کٹ کے تے ختم نہیں سی ہونا جدو تو کہہ دیتا موقع گیا تو پھر موقع گیا یہ تو نہیں فرمایا بھی یہ کیڑی گل بکری لیا اور جڑی ہڈیاں نے میں ہاتھ پھیرنا صحیح ہو جان گی یہ کہانیاں تسی سنیاں نے کون تے کہتے پوچھنے دی جرات کیتی جی مولانا ایک ہی دین بیان کر رہے مہینے بعد تنخواہ مانگ لینا ٹائم سے روٹی لیٹ ہو جائے تو رولا پا لینا عید نہ ملے رولا پا لینا تو جمعہ گھنٹہ سانو ہر ہفتے بعد سارا ٹائم ضائع کرنا کوئی حدیث بھی سنائی کرو قرآن سنایا تو میں گل کر رہا سا نوح علیہ السلام پتر واسطے دعا کیتی اللہ نے روک دیتا نہیں یہ مشرک ہے مشرک دی رب نال کوئی دوستی لہذا دوبارہ دعا نہ کر ان دی مرضی ہے جنوں پکڑے جنوں چھڑے انہوں کوئی مشورہ بھی اللہ دا مشیر انہوں کو مشورہ ہی دیندہ ہوئے انج کر دیں انج نہ کر بولو سارے بھیا کا آواز ہو کہ خالق کون ہے کسے نبی نے کسے ولی نے چھوٹے وڈے نے ذرہ بھی پیدا کیتا کوئی کر سکدا نہیں کر سکدا یہ صفت صرف اللہ کی تیرے کماں وچ کسے نو دخل کوئی نہیں جو چایا بنایا تے تو اللہ اے سارے جہان دا کارخانہ قدرت نال چلایا تے تو اللہ چن تارے بھی سارے بنائے تیرے جے سورج چمکایا تے تو اللہ اپنے کماں تے سارے آنو بکھو
अखों वख लगाया ते तू अल्लाह चमकना चन्न नू लिशकना तारियां नू जे अनैत फरमाया ते तू अल्लाह खुशबू फुल्लां नू बख्शे ते तू बख्शे जो बन हुस्न अताया ते तू अल्लाह अपने बंदियां वास्ते मक्खियां तो जे शहद बनवाया ते तू अल्लाह बल्ला वन सवनियां शजर लखा बूटा बूटा उगाया ते तू अल्लाह। हजरत उमर बिन खताब रजी अल्लाह तआला अन्हु इंज हजर अस्वद नू मुखातब करके कहंदे ने मैं जानना तू पत्थर है ना नफा दे सकना है ना नुकसान कर सकना है उमर तेनू सिर्फ इस वजह तू चुमदा है तेनू सोने नबी ने चुमया है वगरना मैं तेनू कदे नहीं सी चुमना क्योंकि ना नफा मिलदा है ना नुकसान मिलदा है। आका फरमांदे ने कायनात वाले हो ए हजरे अस्वद पत्थर है जेड़ा जन्नत दा पत्थर है जदों जमीन ते उतरिया दुध नालों ज्यादा सफेद सी इस दे अंदर खासियत है ए लोगां दे गुनाहां नू चूस लैंदा है जेड़ा बंदा इनू होंठ लगावे उनदे गुनाहां नू चूस लैंदा है। हशर वाले दिन इस पत्थर नू रब जुबान भी देवेगा इस पत्थर नू रब अखां भी देवेगा जिस जिस बंदे ने इस नू हाथ लगाया इस दा बोसा दिता हशर वाले दिन ए पत्थर उस बंदे दी सिफारिश करेगा। इतना मुआज इतना कीमती इतनी तजीम वाला पत्थर है लेकिन सुन सुन अकीदा सुन उमर बिन खताब फरमांदे ने ए मेरे नबी दे शागिर्द ने मेरे नबी दे सुसर ने ए मेरे नबी दा जमाती यार है तौहीद सीखी है नबी दे कोलों। हजरत उमर फरमांदे ने मैं जानना तू एक पत्थर है तू कुछ नहीं कर सकदा ना शफा देना है ना बीमारी ना तू खैर देना है ना नुकसान देना है कुछ नहीं कर सकदा। हजरे अस्वद जन्नत दा पत्थर है नबी ने रखया है नबी ने चुमया है और जदों हजरे अस्वद कुछ नहीं करदा ते मैनू दस ते सही पाकिस्तान दियां ए बेरियां ए दरख्त ए टाकियां ए डाचियां किवें नुकसान करदियां ने ए बिल्लियां किवें नुकसान कर दियां ने। आज पीर साहब दी बिल्ली इंदा फलाना मोजजा इंदी फलानी करामत है हजरे अस्वद नफे नुकसान दा मालिक नहीं ते मैनू दस कबरां दियां मिट्टियां किवें शिफावां देंदियां ने। ए हरियां सबज टाकियां कपड़े इन्हां सलामा कीती जाना है बेरियां तू डरी जाना है बेरी दे पत्ते डिगण ते पुत्तर हुंदा है बेर डिगर ते धी हुंदी है ओदा सल्ला दिया बंदिया इन्हां चीज़ां दा की इख्तियार है रब दे इख्तियारां दे अंदर अपना अकीदा खराब ना कर ए पल्ले गल बन लै हर शै नूं बनाण वाला कल्ला अल्लाह दी जात है तौहीद रुबूबियत अंदर दूसरी चीज है मालिक भी सिर्फ अल्लाह है कोई किसी शैदा मालिक नहीं मुदब्बर भी सिर्फ अल्लाह है कोई तदबीर नहीं करदा किसी नू बीमार करना किसी नू शिफा देनी किसी नू गरीब रखना किसी नू अमीर करना किसी नू धी देनी है किसी नू पुत्र देना है किसी नू रलवा देना है किसी नू कुछ नहीं देना जो भी मुआमलात बनदे ने बनाने वाला कौन है उनदी तदबीर सारियां तदबीरां ते गालिब रब दा नबी है यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम खूह दे अंदर भरावां ने सुटिया उन्हां दी तदबीर सी डुब जाएगा मुक जाएगा खत्म हो जाएगा साडे बाप दा चेहरा साडे वाल मुतवज्जे हो जाएगा यूसुफ विचों कटिया जाएगा उन्हां ने खूह दे अंदर सुटिया रब ने मिस्र दा तख्त दे छड़िया खूह दे अंदर सुटे गए बाजार अंदर बेचे गए
زنا دی تومت لگ گئی، جیل اندر چلے گئے، رب نے جیل وچوں کڈ کے اپنے پیغمبر نو تخت عطا کر چھڑیا، یوسف دے پائیاں وچ کھودے سٹھیا، کہن لگے یوسف دا کم مکیا، یوسف دے پائیاں وچ کھودے سٹھیا، کہن لگے یوسف دا کم مکیا، ایک ویلا آیا آئے بن کے فقیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ پچھلا محلہ نہیں بولدا، میں کنا زور لا کے بولنیا، تسی بھی محبت کرو، بولو سارے سبحان اللہ۔ موسیٰ تائیں چاوے فرعون مارنا، رب کہے میں تیرے گھر پالنا، موسیٰ تائیں چاوے فرعون مارنا، رب کہے میں تیرے گھر پالنا، ایدے خط موت تیری آنی ہے اخیر، اللہ ہی علی کل شیء قدیر۔ حضرات زیوکار آخری گل سنو تے میں گل ختم کرا، خالق بھی صرف اللہ اور کوئی نہیں، مالک بھی صرف اللہ اور کوئی نہیں، مدبر بھی صرف اللہ اور کوئی نہیں، اللہ اکبر۔ ایک رب کولو منگ اوندے کولو کا دی سنگ، اے میں غیرہ اگے سر نہ جھکا بندیا۔ میرے پاک نبی تشریف فرمانے، صحابی آیا سجدہ کرن لگ گیا، آقا نے روکیا کی پہ کرنا ہے، کہندہ محبوبہ لوگ اپنے بڑیاں دی تعظیم کر دینے، سجدہ کر دینے، فرمایا نہیں نہیں چھڑ لوکاں دیا گلاں، ہن محمد آپ آ گیا ہے، ہن لوکاں دیا گلاں سننیاں، لوکاں دیا گلاں سنانیاں، چھڑ لوکاں دیا گلاں، میری شریعت دی گل سن، میری شریعت دے اندر رب تو علاوہ کسے نبی نو میں سجدہ کیتا جا سکدا، رکوع کیتا جا سکدا، اللہ تو علاوہ سجدہ حرام ہے، او باویں عبادت دا ہوئے باویں تعظیم دا ہوئے نہیں کیتا جا سکدا۔ ماشاءاللہ اہلا سہلا مرحبا، وہ جیندے ہو۔ ایک رب کولو منگے اوندے کولو کا دی سنگ، ایویں غیرہ اگے سر نہ جھکا بندیا، تیری گل بن جانی تینو لگ جانے رنگ، ایک واریو دے دارے اتیا بندیا، ایک واریو دے دارے اتیا بندیا۔ حضرات زیوکار میرے نبی دیا خدیاں کسے اور دی شریعت دی لوڑ نہیں، میرے نبی دیا خدیاں کسے اور دی گل سنی جا سکدی منی جا سکدی نہیں، نہیں تو امامہ دی گل کرنا ہے، میں نبیاں دی گل کرنا وا، جتھے میرے نبی دی گل آ جاوے اوتھے کسے غیر نبی دی گل نہیں منی جا سکدی، موسیٰ عیسیٰ دی گل بھی نہیں سنی جا سکدی، اے میرے نبی دا شان میرے نبی دا کمال ہے۔ رب العالمین نے مسجد اقصی دے اندر سارے نبیاں نو جمع فرمایا، نماز دا وقت ہویا، پڑھانیاں تے 2 رکعتاں ہی نے، کوئی بھی پڑھا دے وے، لیکن رب دا کمال حکمت کیے، حضرت جبرائیل آئے نے میرے پاک نبی نو بازو تو پھڑیا، اینج مسلے تے کھڑا کر چڑھیا اور دسیا کائنات والیاں نو، لوگو جتھے آمنہ دا لال ہووے اوتھے کوئی نبی بھی مسلے تے کھڑا ہو سکدا،
تو پیران دی گل کرنا ہے امامہ دی گل کرنا ہے ایتھے نبیان دی بھی نئی گل سنی جا سکتی جتھے آمنہ دلال ہوئے اللہ اکبر لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑھا چھوٹے انالت جو نہیں لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑھا چھوٹے انالت جو نہیں وہ سانو مرشد ملے آئے کامل سانو ہور کسے دیلو نہیں مولانا عبداللہ نصار حافظہ اللہ تعالی کہندے نے ایک بندے نے میں تو گڈی وے سوال کیتا مولانا تسی مرید کندے میں دسیا میں کہ میں مرید مدینے والے اگو منہ پار کے کہندا نہیں اونجے تے سارے نے اونج کندے انہاں گل اور کیتی میں تھوڑی اور کرنا کہندے نے وہ گل بندہ کسی بندے نے پوچھے بھی تیرا پیو کون ہے وہ آ کے فلانا تھا کہ نہیں وہ تو مینوں پتہ اونج کیڑا اے اونج دا کی مطلب ہے اگر کسی بندے نو محبوب دی رہبری تے شک اون دا بجدا نہیں یا انہوں کو تھوڑے کوئی کمی ہے کسی شے دی کہ سونے ٹھیک ہے تسی بھی تے ہے ہو لیکن ان دے بغیر گزارا نہیں ٹھیک ہے تسی ساڈے مرشد ہو ساڈے پیر ہو تہاڈی گل ساڈے تک پہنچی ٹھیک ہے لیکن ویکھو نا بھی تے اللہ دے پیارے نے نا انہاں دی گل نہیں نبی علیہ السلام دی مجلس دے اندر آپ دی شریعت تو بعد آپ دے آمن تو بعد نہ تورات نو پڑھیا جا سکتا ہے نہ سکھن واسطے نہ عمل کرنے واسطے نہ زبور نو نہ انجیل نو سونے دا فرمان آ گیا ان دی ذات تو بعد بھی قیامت ہے ان دی بات تو بعد بھی قیامت گل سنائیے حدیث دی چکت لے آنے امامہ نو گل سنائیے قرآن دی لے آنے فلانے ٹمکانے چھوٹے وڈیاں نو اور چھاٹے نہ ساریاں گلہ نو ویخ خوش قسمتاں سی اللہ دے فضل دے نال خدا دی خدائی اندر کوئی شریک نہیں کیتا مصطفیٰ دی مصطفیٰ اندر کوئی شریک نہیں کیتا اور نہ نظرہ نیازاں نہ کھانے پکانے اللہ تو علاوہ کسے دے نہ دے نہ چکھے نے نہ بندے نے اور جتھے نبی دی گل آ جاوے اسی کسے غیر وال ویکھنا گناہ سمجھ اور تیرے ہندیاں سندیاں محبوبہ میں کافر ہوا جے میں ہوا اور جتھے نبی دی گل آ جائے وہ تے چھوٹے وڈے دی گل مانا ہی نہیں حدیث سنائیے قرآن سنائیے چک لے آنا فلانے جی فلانے اللہ دے پیارے اپنی جگہ تے نے انہاں نو پیارے بھی رب نے بنایا انہاں دا کمال ہے کوئی ولی آکے نا کوئی نبی یہ نہیں کہہ سکتا کہ میں انہیں سجدے کیتے میں نبی بن گیا نبی دا انتخاب رب خود کردہ ہے جن دیتے رحمت دی نظر ہو جاوے فضل ہو جاوے جنہوں چاہوے رب چون لوے نبی اپنی مرضی نال نبی بھی نہیں بن سکتا لہذا آخری گل سنو میں اپنی بات نو ختم کرا شہر پنجاب شہر پاکستان مولانا یوسف قصوری صاحب تشریف فرمانے میں انشاءاللہ توڑی کو اجازت چاہواں گا آخری بات چھوٹی جی گل سن لو میں بات شروع کی سی توحید والے نال ربوبیت اندر تین چیزاں نو ذہن چ رکھنا ہے کسے ککھ پیدا نہیں کیتا اللہ تو سوا جو کچھ بھی کیتا ہے اللہ نے خالق صرف اللہ دی ذات ہے کوئی کسے شاہدہ مالک نہیں مالک صرف اللہ دی ذات ہے کوئی کچھ نہیں کردہ اے سارے نظام اندر مدبر صرف اللہ دی ذات ہے تدبیراں غالب اوندیاں آندیاں نے پورا جہان تدبیر کر لوے اوندی تدبیر سب دے غالب ہے پاویں نبی تدبیر کرے پاویں ولی تدبیر کرے اوندے کماں وچ کوئی کسے قسم دا ذرہ برابر دخل دے سکدا وگرنہ نوح علیہ السلام دی تو دعا مننی بھی سی اللہ مجبور ہویا پیا سی بھی نبی نے ہاتھ چکے نے کیویں موڑا ساڈی سندا نہیں فلانے دی موڑدا نہیں ایویں جھوٹ نہ ماریا کر جندی چاہے موڑ دے جندی چاہے مان لوے منن تے آوے تے کیڑی دی مان لوے موڑن تے آوے نبی دی موڑ دے اور رب ہے سماد دے اونوں کوئی پوچھن والا نہیں نبوت مجبور نہیں کردی رب نو ولایت مجبور نہیں کردی رب نو محبت پیار مجبور نہیں کردا رب نو اوندا مزاج بندیاں ورگا نہیں وہ ہر شے دا آپ خود مالک مختار ہے جویں چاہے کرے جو چاہے جس وقت جندے نال چاہے کرے انہوں کوئی پوچھن والا نہیں ساڑی سندا نہیں فلانے دی موڑدا نہیں نبی علیہ السلام نے فرمایا اللہ نے ہر نبی نو ایک موقع عطا فرمایا دنیا اندر دعا دا کہ جیڑی بھی منگو گے میں قبول کر لواں گا اس حدیث دا مطلب پتہ ہے کی اس حدیث دا ایک مفہوم اے ہے
ایک موقع کیا نبی نے بھی اللہ فرماندے نے میں خالی نہیں موڑا گا، انہا مطلب ہے باقی اللہ چاہے تو خالی ایک موقع دسیا رب نے کہ مننا گا نہیں چھڑنا گا، من لواں گا، چولی پڑھ دیاں گا، مطلب ہے بھی اس تو علاوہ رب چاہے تو نبی دی تسی بول دیں تو انہوں سمجھ نہیں آ رہی، چاہے تو مان لے تو چاہے تو نبی علیہ السلام فرماندے نے او موقع میں تو اڈے واسطے حشر والے دن واسطے بچا کے رکھے تے اپنی مرضی نال استعمال نہیں کر سکتے، پھر بھی پہلے اجازت لین گے، اللہ اجازت دین گے، پھر میرے پاک نبی سفارش کرن گے، وہ موقع استعمال کریں گے۔ او جی مختار کل نے او جی نانا سونیا ایتھے کوئی کسی نو اختیار نہیں، ازل تو آج تک، آج تو اب تک، چھوٹا بڑا نبی پیر پیغمبر فقیر انسان جن فرشتہ، کوئی اللہ دے اختیار تو باہر نہیں، بد نہیں، اپنی ہوندی کوئی مرضی نہیں۔ نبی ساہ لیندے تے رب دی مرضی دے نال، نبی چل دے تے رب دی مرضی دے نال، نبی بیٹھ دے تے رب دی مرضی دے نال۔ ایک نبی نے قرآن دس دائے، حضرت یونس علیہ السلام نے صرف ذہن اندر گمان کر لیا کہ میں چلا بھی جاواں تے شاید رب نہ پوچھے، اللہ فرماندے نے اسی انہوں میں پوچھ لیا، تو اپنی مرضی کیتی تے کیوں کی؟ وَظَنُّونِ الذَّهَبَ مُغَاضِبًا فَظَنَّا أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ، انہیں گمان کیتا شاید اللہ چھڑ دے گا، نہیں پوچھے گا، اپنی مرضی نال ہجرت کر لئی بستی وچوں، جس بستی والے رب نبی بھیجے، نبی بستی چھڑدا نہیں اپنی مرضی نال۔ میرے نبی دے حالات بڑے کٹھن رہے، مشکل رہے مکے دے اندر، لیکن آخر کار جبرائیل آیا، محبوبہ تسی چاندے سونا اجازت مل جاوے ہجرت دی، آج رب نے اجازت دے دیتی ہے اپنی مرضی نال، نبی ہجرت نہیں کر سکدا، تو مختار کل کہنا بستی نبی چھڑ نہیں سکتا اپنی مرضی نال، تو مختار کل دی گل کرنا ہے۔ اور نبیاں دا ادب، ولیاں دا ادب اپنی جگہ تے بجائے، اگر رب دی توحید اندر ذرہ برابر خلل آ گیا، یاد رکھی تیری بیڑی ڈب گئی ہے، پار نہیں ہو سکتی، پاویں تیرا نبی نال رشتہ بھی ہویا پھر بھی تو پار نہیں لگ سکتا۔ آخری گل میں اپنی بات نو ختم کراں، عقیدہ ٹھیک ہوئے کتے دی خدمت کرو تے جنت لب جاندی ہے، عقیدہ خراب ہوئے حاجیاں نو ستو پلا تے برباد ہو جاندہ ہے۔ وآخر دعوانا الحمدللہ رمضان دے والنا لکھے سی تو دوستان دی فرمائش ہے تو میں دوست رو جملے سنا دینا سب اجازت۔ گناہگارو سیاہکارو رتایا یا رب نو منان دیاں، تینو دسیا نہیں کس کملیا ہوئے، نہیں ساریاں راتاں سون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں پاپ نو دھون دیاں، ایویں ہس ہس عمر گزار لئی، کچھ راتاں رب اگے رون دیاں، ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں پاپ نو دھون دیاں، دل سو گیا وانگے مردیاں دے، کچھ راتاں اس نو جگون دیاں، نبیاں تے شہیداں دیاں صفا بنسن، سوچ سوچاں وچ تو کھلون دیاں، کیسا منظر جنت ہوے گا، جدو حوران نغمے گون گیاں، وچ جنت دے جنت بھول جانی، جدو نبی نال ملاقات ہون گیاں، اینا اکھیاں دایوں دوں مل پینا،
جدوں رب دا دیدار کرون گیاں